جدوں جنازے نو لوگ لے کے جا رہے ہوندے نے اگر وہ میت نیک ہوئے تے کہہ رہی ہوندی ہے قدمونی مینوں جلدی لے چلو قبر دی طرف مینوں جلدی لے چلو اگے اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر وہ میت گناہگار ہوئے تے کہہ رہی ہوندی ہے یا ویلتا این تذهبون اے برباد ہو جو تسی ہلاک ہو جو تسی مینوں کدھر لے کے جا رہے ہو آپ نے فرمایا میرے صحابہ اگر انہاں دیاں چیخاں نو انہاں دیاں آوازاں نو ساریاں مخلوقات سن رہیاں ہوندیاں نے اگر انسان انہاں دیاں چیخاں تے آوازاں نو سن لین لسائی کا میرے صحابہ اے ایڈیاں دردناک تے غضبناک تے ہولناک چیخاں ہوندیاں نے انسان زمین تے گر جان بے ہوش ہو گئے انسان بے ہوش ہو گئے اے وقت تواڈے تے وی آن والا ہے اے وقت میرے تے وی آن والا ہے حضرات سی وقار اپنے اس وقت دی فکر کر لو بڑی فکر کر لئیے اولاد دی بڑی فکر کر لئیے دنیا داری دی بڑی فکر کر لئیے معاملات دی اس وقت دی فکر کرو جدو چیخاں اگر انسان سن لین آپ نے فرمایا لسائی کا زمین تے گر جان ہر بندہ دنیا دے اندر کامیابی دی تلاش دے اندر ہے کوئی بندہ اس بندے دا کسے بھی جماعت دے نال کسے بھی برادری دے نال کسے بھی کمیونٹی دے نال تعلق ہوئے کوئی بندہ یہ نہیں چاہتا کہ منوں خسارہ ملے یا نقصان ملے ہر بندہ یہ چاہتا ہے کہ منوں ہر وقت فائدہ ہی ملے اور ہر بندہ کہتا ہے کہ میرے تو سیانا کوئی نہیں میرے تو وڈا عقل مند کوئی نہیں میں ہی بڑا وڈا دانا ہاں نبی کریم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام دے کولوں ایک سوال کیتا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ تواڈے نزدیک عقل مند انسان کون ہے میری امت دا دانا بندہ کون ہے سیانا بندہ کون ہے اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جی ساڈے نزدیک تے عقل مند وہ بندہ ہے جڑا اپنے دنیا داری دے معاملات صحیح طرح نبھاندا پھردا ہے کسے نال کوئی رولا نہیں جھگڑا نہیں کوئی ٹینشن نہیں کوئی دنیا دا معاملہ ٹھیک چل رہا ہے ساڈے نزدیک تے وہ بندہ بڑا عقل مند ہے سیانا ہے دانا ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نا میرے صحابہ میری امت دا عقل مند میری امت دا فہم و فراست والا بندہ میری امت دا دانا آدمی میری امت دا سیانا بندہ وہ ایک جڑے بندے نو اپنے آن والے وقت دی فکر لگی رہندی ہو یعنی جڑا بندہ اپنی موت نو اپنی قبر نو اپنے محشر نو اپنے حشر نو اپنی اکھاں دے سامنے رکھ کے اپنی زندگی دے لمحات گزاردا ہو جڑے بندے نو ہر وقت اے فکر رہندی ہوے اے ہنے آئی میری موت اس موت تو بعد میرے نال کیا کیا ہونا ہے اس چیز دی جڑے بندے نو فکر روے میری امت دا سیانا تے میری امت دا عقل مند تے میری امت دا فہم و فراست والا بندہ ہوئے تے ساڑھے علاقے ساڑھے معاشرے دے اندر اس بندے نو آدھنے اے اللہ لو کہ اے نو دنیا نال کو نہیں اے پاگل دیوانہ ہے مجنو ہے لگا پھر در اے نو کو نہیں معاملات نال حضرات جی وقار عقل مند بندہ ہوئے جڑا اپنے دنیا دے معاملات دے نال نال اے نہیں کہ دنیا چھڑ دینی ہے اے نہیں کہ بالاں دی بھی کوئی فکر نہ ہوئے حضرت جی پہنچی ہوئی سرکار بنے پھر دے اے نہیں کہ بیوی دی بھی کوئی فکر نہیں مردی پئیے جیندی پئیے کھانا مل رہے ہیں نہیں مل رہا اولاد نو کھانا مل رہا ہے نہیں مل رہا بھائیاں دا گزران کیسا چل رہے ہیں یہ فکر نہیں جی پہنچی ہوئی سرکار بن نہیں دنیا دے معاملات دے نال نال اس بندے نو ہر وقت اپنی آخرت دی فکر رہندی ہو میں سمجھدا اے موضوع اگر ہر جمعے بیان ہوئے تو پھر بھی کمی ہے یہ موضوع اگر ہر روز بیان ہوئے پھر بھی حق ادا نہیں ہو سکتا یہ موضوع ہر
ہر نماز دے ٹائم بھی بیان ہوئے حق ادا نہیں ہو سکتا. اس موضوع دا حق ادا اس وقت ہوئے گا جدوں ہر بندہ اس موضوع نو سمجھ کے اپنے ہر سانس دے نال اپنی قبر اور اپنی آخرت اور اپنے حشر دے حالات نو اپنے سامنے رکھے. تساں احباب دے سامنے چند کچھ عرصہ پہلے چند مہینے پہلے میں قبر اور اس دے حالات موت اور اس دے بعد دے حالات تفصیلاً ذکر کر چکا. لیکن آج دے خطبہ جمعہ تو دوبارہ میں اس چیز دی ابتدا کرن لگا اور شروع تو قدم با قدم ابتدا کرن لگا تاکہ تانوں یاد دہانی بھی ہو جائے اور اے مسائل الحمدللہ ثم الحمدللہ اللہ پاک دی رحمت دے نال انتظامیہ دی محنت تساں احباب دی محنت دعاواں دے نال اے موضوع صرف ایتھے ہی بیان نہیں ہوندا. الحمدللہ ریکارڈنگ ہو رہی ہے. اے نیٹ دے اوتے لوگ سن دے نے. اے 2-3 دن پہلے دی گل ہے ساڈی ایک ویڈیو نو 10 لاکھ بندے نے نیٹ تے سنے. ایک ہور ویڈیو ہے انہوں 9,60,000 تو زیادہ بندہ نیٹ تے سن چکا ہے. کئی لکھاں لوگاں تک پیغام جاندا ہے. میں تو صحاباب دے سامنے او پچھلے مسائل بھی نال رلا کے اور چند نوے مسائل بھی قرآن و سنت دی روشنی وچوں موت تو پہلے کی کرنا چاہیے بندے نو اور موت تو بعد حاضرین دی کی ذمہ داریاں نے رشتہ دار عزیز و اقارب دیاں کی ذمہ داریاں نے اس حوالے نال چند گزارشات پیش کرانگا. سارے احباب دی توجہ میری طرف رہنی چاہیے. تھوڑا جا آگے بھی ہو جاؤ. میں پچھلی باری بھی دسیا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک کے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا خطیب دے جتنا قریب بیٹھے گا جتنا توجہ تے انہماک دے نال خطبہ سنے گا اتنا اللہ رب العالمین انہوں جنت دے قریب کر دیں گے. ہن دھوپ دے قریب ہونا ہے تہاڈی ذی مرضی ہے جے جنت دے قریب ہونا ہے تہاڈی مرضی ہے. انج بھی تے ہو سکدا ہے نا اللہ پاک نے جڑی دھوپ لے آندی ہے ایتھے بارش بھی آ سکدی ہے. انج بھی تے ہو سکدا ہے کہ اللہ پاک نے جڑی سردی لے آندی ہے اے جڑی گرمی لے آندی ہے ایتھے سردی بھی آ سکدی ہے. پھر بھی تے تھوڑا جا اگے ہوو گے نا اور اگے ہو جاؤ. جزاک اللہ جوید بھائی آ جاؤ کچھ نہیں ہو چلا. ہاں جزاک اللہ برکت دے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو موت تو پہلے دے بارے جو ہر بندے نو سوچنا چاہیے جو ہر بندے نو فکر کرنی چاہیے اپنی موت دے حالات اور اس تو بعد دے آن والے حالات دی فکر کرنی چاہیے. سب تو پہلے ہر بندے نو چاہیے کہ وہ اپنی موت نو کثرت دے نال یاد کرے. بخاری شریف دے اندر روایت پاک موجود ہے. اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی بندہ بھی اپنی موت دی تمنا نہ کرے اللہ کو اے دعا نہ کرے اللہ سونے مینوں موت دے دے مینوں مار دے. آج کل نوجواناں چ بیماری بہت زیادہ پھیل چکی ہے. میرا فلانی جگہ تے رشتہ نہ ہویا تے میں مر جانا. میرا فلانی جگہ تے فلانی میری خواہش پوری نہ ہوئی مینوں فلان چیز نہ لے کے دیتی ابا میں مر جانا. اے دھمکیاں نوجوان اکثر ڈپریشن دا شکار اکثر نوجوان ایسے معاملات دا شکار. موت دی تمنا کبھی بھی نہیں کرنی چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سختی نال موت دی تمنا تو منع فرمایا حتیٰ کہ موت قریب بھی آ چکی ہوئے توڑے پھر بھی بیماری اتنا تنگ کر چکی ہوئے کہ توڑا زندہ رہنا محال ہو چکا ہوئے پھر بھی موت دی تمنا نہیں کرنی بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ایک دعا ثابت ہے. اے دعا کرنی اپنے اللہ تو اے اللہ اے مالک الملک اگر میرے حق دے اندر زندگی بہتر ہے تے تو زندگی عطا فرما اگر میرے حق دے اندر موت بہتر ہے تے تو موت عطا فرما. اتنی کو دعا بندہ بیماری دی حالت دے اندر کر سکتا ہے اور ایہو دعا کہ اے اللہ اگر تو زندگی دے میں تے میں پھر بھی راضی اے اللہ تو اگر موت دے میں تے میں پھر بھی راضی میں ہر ویلے تیری رضا تے راضی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح شام 3 مرتبہ کلمہ پڑھے
نا رضیت باللہ ربًا و بالاسلام دینا و بمحمد نبی رسولا. پھر سن لو رضیت باللہ ربًا و بالاسلام دینا و بمحمد نبی رسولا. اے اللہ میں تیرے اللہ ہون تے راضی ہاں، تیرے رب ہون تے راضی ہاں، اور اسلام دے دین ہون تے راضی ہاں، اور سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت دے اتے راضی ہاں. جڑا بندہ صبح شام اے 3 کلمے پڑھے نا، اس نبی پاک 3 مرتبہ اس کلمے دا ورد کرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العالمین موت تو بعد اس بندے نو سیدھا جنت دا داخلہ عطا فرما دے گا. انہاں 3 کلمیاں دی وجہ میں جڑی بات کر رہا سا موت نو کثرت دے نال یاد کریا کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر ویلے اس موت نو اپنے نال نال رکھیا کرو، یاد رکھیا کرو. اور اللہ دے اگر کوئی نیک بندہ بیمار ہو جائے، اگر کسی نیک بندے دے اوتے بیماری آ جائے نا، انج نہیں کہنا چاہیے ویکھ اینو دے گناہاں دی سزا بھی ملدی ہے. نہیں، مسند احمد دی حدیث پاک ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی نیک بندہ بیمار ہو جائے، نیکی کردہ، میری طرف توجہ، نیکی کردہ رہا ہے، نمازاں پڑھتا رہا ہے لیکن بیمار ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس وقت وہ نیکیاں نہیں کر سکتا، نمازاں نہیں پڑھ سکتا. اللہ فرشتیاں نو حکم دیندے نے اے میرے فرشتیوں ایدیاں نمازاں لکھ دیو، ایدیاں نیکیاں لکھ دیو، ایدے روزے لکھ دیو. اللہ سونے انہیں نماز پڑھی کو نہیں، انہیں نیکی کیتی کو نہیں، انہیں روزہ رکھیاں کو نہیں، اسی لکھ کیوں دئیے؟ اللہ فرماندے نے جدوں صحت مند سی، روزے بھی رکھدا سی، نمازاں بھی پڑھدا سی، نیکیاں بھی کردا سی، ہن بیمار بھی میں رب نے کیتا ہے. لہذا جو صحت دی حالت دے اندر عمل کردا رہا ہے، مسند احمد دی حدیث پاک ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک فرشتیاں نو حکم دیندے نے جڑے جڑے صحت دے دوران عمل کردا رہا ہے، بیماری دے دوران وہ عمل نہیں بھی کر رہا، تسی یہ دے ذمہ عمل لکھ دیو. اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اس بیماری دی حالت دے اندر اللہ پاک انہوں موت دے دوے غفر لہو، اللہ پاک انہوں معافی فرما دیندے نے اور اللہ رب العالمین انہوں جنت بھی عطا فرما دیندے نے. اگر او بندہ صحت مند ہو جائے پھر اللہ رب العالمین او دے سارے گناہ معاف کر کے اللہ رب العالمین انہوں اپنی رحمت عطا فرما دیندے نے. حضرات عزیز وقار صحت اللہ پاک نے عطا کیتی ہے کہ نیکیاں کردیاں رہنا چاہیے، موت نو یاد کرنے رہنا چاہیے، اور زندہ انسان نو دوسرا عمل ایک کرنا چاہیے کہ وہ وصیت کرے، وصیت لکھ کے رکھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ بھی، ہر بندہ اس مسائل نو غور نال سنے، تواڈے میرے تے مسائل آن والے نے، یہ مرحلے تواڈے میرے اوتے آن والے نے. جے تساں کوٹھیاں بنا لیاں نے، بنگلے بنا لے نے، حضرت جی بس کرو ہن چند ان معاملات دے بارے بھی سیکھ لو. اگر ارباں پتی بھی ہو جو خرباں، تو سونے دے نوالے تے کسے نہیں کھانے نا، سونے دے برتناں تے کھانا نہیں نا، انہاں برتناں چ کھانا کھانا ہے جنہاں چ کھا رہے ہو. لیکن اے موت دا وقت آن والا ہے، اے چیزاں یاد کر لو. آپ نے فرمایا دوسرا کام اے کرنا چاہیے مرن تو پہلے بندے نو او وصیت لکھے. نبی پاک نے فرمایا کوئی بندہ بھی اس روئے زمین تے 2 راتاں ایسیاں نہ گزارے جنہاں راتاں دے اندر او دے کول وصیت لکھی ہوئی موجود نہ ہوئے. سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرماتے نے جدوں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اے حدیث سنی اس دنیا دے اندر، پھر میں ایک رات بھی ایسی نہیں گزاری کہ جڑے دن میری وصیت لکھی ہوئی میرے کول موجود نہ ہوئے. یہ روایت بخاری شریف دے اندر موجود ہے. حضرت عبداللہ بن عمر کہندے نے ہر رات میں اپنی لکھی ہوئی وصیت اپنے کول رکھ کے سوندا سا تاکہ میرے تے موت آوے، میری موت تو بعد میری وصیت موجود ہو. ایک اور مسئلہ سمجھاواں، اکثر بندے وصیت کر جاندے نے جی اے جڑی زمین ہے نا، اے زمین 2-4 مرلے 5 مرلے فلانی کوٹھی میرے فلاں پتر نو دینی ہے، ساری زندگی میری خدمت کردا رہیا، ساری زندگی میرے نال اچھائیاں کیتیاں سو، بھلائیاں کیتیاں سو، فرما بردار رہیا، اے فلانا حصہ انہوں دینا ہے، حرام ہے. وارث دے حق دے اندر وراثت دے وچوں وصیت لکھنا یا کرنا حرام ہے. کوئی بندہ اپنی اولاد نو آق بھی نہیں کر سکتا تے کوئی بندہ اپنی اولاد نو فرما برداری دی بنیاد دے اوتے 1 روپیہ 1 ٹکا 1 آنا ود حصہ بھی نہیں دے سکتا.
تیسرے حصے دی بندہ وصیت کر سکتا ہے اپنی وراثت دے وچوں لکھ سکتا ہے جی اے جڑی میری ساری جائیداد ہے اے ساری جائیداد بھی بندہ خرچ نہیں کر سکتا اللہ دی راہ پتہ ہے ساری جائیداد بھی خرچ نہیں کر سکتا صرف تیسرا حصہ خرچ کر سکتا ہے دو حصے اودی اولاد واسطے باقی رہن گے او جڑی تیسرے حصے دی وصیت کرے گا او وصیت اپنے وارثاں واسطے نہیں کر سکتا غیر وارث یعنی کسی ہور واسطے جڑا اے دی وراثت دا حقدار نہیں سی بندا کسی یتیم واسطے کسی غریب واسطے کسی رفاہ عامہ دے واسطے مسجد دے واسطے مدرسے دے واسطے سکول دے واسطے اس طرح دے معاملات واسطے وصیت کر سکتا ہے باقی اپنی اولاد دے بارے چ وصیت نہیں کر جڑا بندہ اپنی اولاد دے بارے وصیت کیتی بیٹھے اللہ کو توبہ کرے اگر اس حالت دے اندر مر گیا وہ اپنی قبر اپنے انگاریاں دے نال بھر رہا ہے اگ دے نال بھر رہا ہے یہ نہیں کہہ سکتا کہ اس پتر نے اس بیٹی نے میری فرما برداری کی تھی لہذا انہوں بھگتا دینا ہے اے جڑا میرا بیٹا ہے انہیں ساری زندگی میری نافرمانی کی تھی ہے کدی کوئی گل نہیں منی لہذا انہوں نہیں دینا اے وصیت نہیں کرنی بلکہ وصیت کریا کرو نیکی دی وصیت کیتا کرو اچھائی دی وصیت کرتا کرو اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی اے ذرا غور کرنا لوگو وصیت کرنی چاہیے تے کنج دی وصیت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اپنی اولاد نو وصیت کر رہے نے اپنے بیٹیاں نو وصیت کر رہے نے نیکی دی وصیت کر رہے نے نمازاں دی وصیت کر رہے نے اچھائیاں دی وصیت کر رہے نے تے کہہ رہے نے میرے بیٹے ہو جدوں میرے اوتے موت آ جائے میرا جنازہ جلدی ادا کریا جائے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت پاک ہے جدوں بندہ فوت ہو جائے او دا جنازہ جلدی ادا کرنا چاہیے اے میرے بیٹے ہو جڑے ویلے مینوں قبر دے اوتے دفن کریا جے دفن کرن تو بعد اپنے گھر نہیں چلے جانا اس وقت مینوں تہاڈی بڑی ضرورت ہوئے گی اس وقت ٹل لا لا کے اپنے رب کولوں میری بخشش دیاں دعاواں کریا جے اے میرے بیٹے ہو میری بخشش دیاں دعاواں ہن ذرا میری طرف توجہ سانو تے بڑی جلدی ہوندی ہے نا دفناؤ تے جلدی او مہمان انتظار وچ نے کدے انتظار وچ نے وی مہمان جان مہمان جی دے جاندے نے منہ وکھان دے انتظار وچ نے مہمان آوے پتر انہوں منہ وکھائیے اے ذرا غور کریا جے اس وصیت سے سیدنا عمرو بن عاص اپنے بیٹیاں نو کہن لگے اے میرے پیارے بیٹے ہو زور زور لا لا کے ٹل لا کے اپنے رب دے کولوں منوایا جے اے اللہ ساڈے بابے نو معاف فرما اے اللہ ساڈے بابے دی بخشش فرما اے اللہ ساڈے بابے نو جنت عطا فرما سیدنا عمرو بن عاص کہن لگے اے میرے پیارے بیٹے ہو اتنی دیر دعا کریا جے اتنی دیر دعا کریا جے کوئی بندہ منڈی دے وچوں اونٹ خریدے اور اونٹ نو گھر دے اندر لے آوے اس اونٹ نو ذبح کرے ذبح کر کے اس اونٹ دا گوشت بناوے ٹکڑے ٹکڑے کرے گوشت بناوے گوشت بنان تو بعد اس اونٹ دے اس گوشت دے حصے بناوے حصے اٹھا کے لوگاں دے گھراں دے اندر تقسیم کرے لوگاں دے اندر گھراں دے اندر تقسیم کر کے اے میرے بیٹے ہو غور کرنا توجہ اے میرے بیٹے ہو لوگاں دے گھراں دے اندر تقسیم کرے اور لوگ لکڑیاں کٹھیاں کر کے لے آن اگ جلان ہانڈیاں چ اس گوشت نو پکایا جائے او گوشت جس دم پک جائے پھر لوگ روٹیاں پکان تو بعد سارے جمع ہو کے اس گوشت نو کھا لین جتنی دیر ایدے اونٹ لیان تے اونٹ نو ذبح کرن تے گوشت بنان تے گھراں چ تقسیم کرن تے ہانڈی پکان تے کھان تے لگ جائے اتنی دیر میری قبر تو جایا جے نا اس سوالاں دا وقت ہوئے گا اس وقت تک میری قبر تے بیٹھ کے میری قبر تے میرے واسطے بخشے جی دعا کریا جے حضرات دی وقار دعا کریا کرو اپنے عزیز و عزار دے واسطے وصیت کرنی ہے
वसीयत अच्छाई दी वसीयत मेरी कबर पक्की नहीं बनानी अक्सर वसीयत करते ने जी इनू मेरे जनादे च नहीं आउण देना मेरे तो बाद इहदे नाल साडा कोई ताल्लुक नहीं ये बड़ी चंगी वसीयत है जी ए वसीयतां नहीं करनियां इंज दियां वसीयतां करया जे कि नेक औलाद बाद विच दुआवां करे हिसाब लाओ हाँ किन्ने को घंटे लग जाएंगे पहले बंदा जाए मंडी चों ऊंट दा सौदा तय करे रेट तय करे ऊंट ले आवे फिर उन्हों ज़िबा करे ज़िबा करन तो बाद ओदा गोश्त दे हिस्से बनाए हिस्से लोगां दे घरां तकसीम करे लोग लकड़ियां कट्ठियां करके लियाउण उस गोश्त नूं पकाण तो बाद खा लैण उतनी देर तक मेरे बेटे मेरी कबर तो ना जाया जे केड़ा बंदा है जड़ा अपने वालिदैन वास्ते इन्नी मेहनत करदा है केड़ा बंदा है असां दे जनाजा भी याद नहीं ना करवाया अपनी औलाद नो पीछे आमीन आखी रखो काम चल जांदा है मौलवियां ने भी वखरा तमाशा बनाया होया आमीन आखी रखो काम चल जांदा है तुस आमीन आखरी रखनी अच्छा जड़ा सिरी जनाजा होंदा ओदे च बंदा किवें आमीन आखेगा भाई जड़ा ते जहरी जनाजा है जड़ा जनाजा उच्ची आवाज नाल इमाम पढ़ रहा है ओदे ते चलो सुन के आमीन आख लेगा तुहाडी गल नाल जड़ा जनाजा ही सिर्री है ओदे च आमीन किस तरह आखेगा मतलब किंज आखेगा वो आमीन जदों ओने कुछ पढ़िया ही नहीं इमाम को कुछ सुनिया ही नहीं फिर केड़ी चीज दे बारे आखेगा आमीन वसीयतां करया करो अपनी औलाद नु नेकी दियां वसीयतां करया करो अच्छाई दियां वसीयतां करया करो तीसरा पॉइंट पहला पॉइंट ए कि मौत नु कसरत दे नाल याद करो हर वेले इस मौत नु याद करो दूसरा पॉइंट ए कि जिंदा लोगों वसीयतां लिखो अपने बारे नेकी दियां वसीयतां लिखो अच्छाई दियां वसीयतां लिखो नबी पाक ने फरमाया कोई बंदा इस जमीन पे 2 दिन भी ऐसे ना गुजारे जिन्हां दिनां दे अंदर उस बंदे ने वसीयत ना लिखी होवे और तीसरी बात मेरी याद रखो तीसरी बात जेड़े करीब लोग बैठे होण बंदे ते मौत दा वक्त करीब आ जाए करीब बैठे लोग कलमे दी तलकीन करन मुस्लिम शरीफ दी हदीस नंबर 916 है कलमा पढ़न ला इलाहा इल्लल्लाह बार बार ला इलाहा इल्लल्लाह पढ़न नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़े बंदे नु ला इलाहा इल्लल्लाह ते मौत आ गई मरन लगे ओने ला इलाहा इल्लल्लाह पढ़ लिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वो अपने अमलों की सजा भुगत के जन्नत जरूर जाएगा जन्नत जरूर जाएगा ये ला इलाहा इल्लल्लाह दा विरद जारी रखा करो अक्सर पता नहीं केड़े वेले मौत आ जानी है और दुआ करना मैं आमीन तुसी आखो जदों साडे उते मौत आवे अल्लाह मरदे वक्त कलमा नसीब फरमा दे हजरत जी वकार चौथी जड़ी बात मैं तुहानू समझानी है हुस्ने खात्मा यानी अच्छी मौत दियां की अलामात ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पहली हदीस तिरमिजी दे अंदर 1074 नंबर हदीस है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों मोमिन बंदे दे उते मौत आंदी है ना ते मोमिन बंदे दी पेशानी दे उते पसीने दे कतरे आ जांदे ने दुआ करो अल्लाह रब्बुल आलमीन ए मोमिन ईमान दी मौत अल्लाह पाक नसीब फरमाए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे नबी हो के रसूल हो के हर वेले ईमान दी मौत दी दुआ कीता करो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने हर जनाजे जेड़ा भी जनाजा नबी पाक ने पढ़ाया ना हर जनाजे दे अंदर नबी पाक अल्लाह कोलों दुआ करदे हुंदे सन ऐ अल्लाह साडे विचों जिन्नू जिंदा रख ईमान ते रख मौत दे ते ईमान वाली मौत नसीब फरमा ईमान वाली मौत दी दुआ करया करो ईमान वाली मौत दी पहली निशानी ये है कि बंदे दे पसीने पेशानी दे उते पसीने दे कतरे आ जांदे ने दूसरी निशानी ये वे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिन्हें ला इलाहा इल्लल्लाह दा इकरार कीता अल्लाह दी वहदानियत दा इकरार कीता रब दी रुबूबियत दा अल्लाह दे दाता होण दा दस्तगीर गौसल आजम होण दा इकरार कीता और ऐसे ला इलाहा इल्लल्लाह ते इसनु मौत आ गई आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह रब्बुल आलमीन उन्हें अपनी जन्नत दा वारिस बना देगा तीसरा वो बंदा जेड़ा नफली रोजा रखदा होवे नफली रोजे असि फर्जी नहीं रखदे कई बंदियां नु मैं हुन याद करवा दियां कई बंदियां ने रोजे छड्डे सन रमजान विच भाई अगले साल विच रख लांगे रमजान दूजा आउण वाले हले तक कई नहीं रखे होने अपने रोजे मुकम्मल करो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा नफली रोजा रखदा होवे ना नफली रोजा अल्लाह रब्बुल आलमीन
اسے نفلی روزے دی حالت دے اندر فوت ہو جائے اللہ پاک انہوں ڈائریکٹ جنت دا وارث بنا دے گا۔ چوتھا وہ بندہ جڑا اللہ دی راہ وچ خرچ کردا سی صدقہ کردا سی اللہ رب العالمین دے راستے دے اندر لوگاں نال نیکی بھلائی کردا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے زندگی وچ کردا رہندا سی اس بندے نو اس عمل دی وجہ تو اللہ رب العالمین جنت دا وارث بنا دے گا۔ اور موت دو قسم دی ہوندی ہے یاد رکھیا جے ایمان والی موت مرو مومناں دی نشانی والی موت مرو دو قسم دی موت ہوندی ہے آپ نے فرمایا یا تے بندے مستریحون او مستراحم من ہو یا تے بندے تے مرن دے نال لوگاں نو سکون آ جاندا ہے یا پھر اس بندے نو مرن دے نال سکون آ جاندا ہے کیا مطلب ہے اللہ دے پیغمبر آپ نے فرمایا یا تے بندہ مرد ہے تے انہوں سکون والی موت ایمان والی موت ملدی ہے اللہ پاک انہوں جنت عطا فرما دیندے نے سکون عطا فرما دیندے نے یا پھر کوئی ایسی موت ہوندی ہے کہ جانور بھی ہوتے تو سکون اتنا تنگ کیتا ہویا سی انہیں اللہ دی زمین تے لوگ بھی ہوتے تو سکون پا لیندے نے اپنے معاملات خراب کیتے ہوئے سن کہ جانور بھی دعا کر دینے اللہ سونے چنگا ہویا جان چھٹی ہے چنگا ہویا اے ذلیل انسان مر گیا حضرات زیوکار انج دی موت نہ مرو ایمان والی موت مرو۔ تیسری بات چار باتاں ہو گئیاں پنجویں بات جڑے قریب بیٹھے لوگ نے او میت دیاں اکھاں نو ڈھانپ دین او دے منہ نو بند کر دین او دے بازو سیدھے کر دین او دے پاؤں نو باندھ دین انگوٹھیاں نو بند دین اے تے ایک اخلاقی باتاں ایک اور بات آپ نے فرمایا حسینو موتاکم میرے صحابہ جدوں بھی کوئی بندہ فوت ہو جائے پھر اودیاں اچھائیاں بیان کرنیاں نے پھر اودیاں برائیاں بیان نہیں کرنیاں اچھائیاں بیان کرنیاں نے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بھی کوئی بندہ فوت ہو جائے نا فوت ہونے تو بعد انج دے جملے نہیں بولنے ہائے اسی برباد ہو گئے ہیں ہائے اسی غرق ہو گئے ہیں ہائے ساڈا کچھ نہ رہا نہیں آپ نے فرمایا جس طرح او لوگ موت تو بعد کہہ رہے ہوندے نے آسمان تو فرشتے آ کے آمین کہہ رہے ہوندے نے اگر او یہ جملے کہہ رہے نے ہائے اسی برباد ہو گئے پھر اللہ فرماندا ہے فرشتے کہندے نے اللہ انہاں نو برباد کر دے اگر او یہ کہہ رہے ہون ہائے اسی ہلاک ہو گئے پھر فرشتے کہندے نے آمین اللہ سنیا انہاں نو ہلاک کر دے انج دے جملے نہیں بولنے بلکہ کی کہنا ہے انا للہ و انا الیہ راجعون بار بار کہنا ہے صبر ملے گا تے انا للہ و انا الیہ راجعون جون دے نال جے 10 واری پڑھن دے نال پھر بھی غم ود رہے صبر نہیں آ رہا 100 واری پڑھو 200 واری پڑھو انا للہ و انا الیہ راجعون بنے اے سن قریب والے لوگ جڑے موجود نے انہاں لوگاں دیاں ذمہ داریاں اور اس تو بعد اعلان میں پہلے بھی دسیا سی اعلان کرنا ایک حدیث کے مطابق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیتا اعلان دا ایک بخاری شریف دی حدیث کے مطابق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود نجاشی دا اعلان کروایا ہے وہ جڑی منع والی حدیث ہے وہ مسند احمد دے اندر ہے نبی پاک صلی اللہ بڑھا چڑھا کے جڑا اعلان ہوتا ہے نا حضرت جی فلاں حضرت جی فلاں حضرت جی فلاں اے بڑھا چڑھا کے اعلان والے آپ نے منع فرمایا عموماً ویسے تسی اعلان کر دو جی فلاں بندہ فوت ہو گیا ہے اس چیز دا اعلان کر دو یہ اعلان جائز ہے بڑھا چڑھا کے نہیں کئی قبراں تے لکھیا کھڑا ہوندا ہے فلاں پھٹی لگی ہوندی ہے فلاں تھلے لکھیا ہوندا ہے ایم اے انگلش ایم اے سیاسیات ایم اے اردو اے کی چیزاں نہیں اے کی اساں طریقہ کار اے چیزاں نہیں کرنیاں اے چیزاں نہیں نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نے نہ صحابہ کرام تو ثابت نے اعلان جائز ہے ہن کفن بنانا ہے مرد واسطے 3 کپڑے کفن دے عورت واسطے بھی 3 کپڑے ضرورت دے وقت عورت واسطے 5 کپڑیاں والا کفن بھی ثابت ہے 3 کپڑے مرد دے واسطے ایک پہلا اتنے حصے تے دوسرا تہ بند دوسرے حصے تے تیسرا لحاف جے دے اندر پورا لپیٹیا جائے گا میت نو یہ مرد واسطے 3 حصے عورت واسطے بھی یہ 3 حصے لیکن عورت واسطے 2 حصے کفن دے اور بھی ودھا سکتے ہو 5 ٹکڑے بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ثابت نے اور غسل دی بات بھی سن لو غسل دینا بڑا آسان ہے اور کوشش کریا کرو اپنے قریبی نو خود غسل دیا کرو خود کئی معاملات پچھلے دنوں چاہتے ایک غسل دے
دے رہے سن بندے نو میں گیا وہ بچے بھی وچ شامل بوڑھے بھی وچ شامل نوجوان بھی انج مجمع لگ جاندا ہے غسل دین لگیا اے چیز نہیں ثابت 3 تو 4 بندے ہونے چاہیے نے ٹوٹل غسل دین والے اور کرائے دے غسل نہ دوایا کرو بعد وچ تبصرے ہوندے نے اونوں انج سی میت دے کئی راز دے معاملات ہوندے نے اگر کوئی بندہ راز ویکھے بھی صحیح نہ میت دا راز بیان نہیں کرنا آپ نے فرمایا راز چھپانا ہے پردہ پوشی کرنی ہے آخر انسان ہے آپ نے فرمایا جیڑا بندہ انہاں رازاں نو چھپائے گا انہاں رازاں دی پردہ پوشی کرے گا کل قیامت والے دن اللہ پاک بھی او دے رازاں نو چھپائے گا او دی پردہ پوشی کرے میت نو غسل قریبی لوگ دین نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل آپ دے قریبیاں نے دیتا سی اور ایک اور مسئلہ میت نو غسل او دی بیوی دے سکتی ہے اور بیوی نو او دا خاوند غسل دے سکتا ہے ثابت ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو غسل سیدہ اسماء بنت امیس نے دیتا سی اور سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اپنی بیوی سیدہ فاطمہ تو زہرا نو خود غسل دیتا سی اور ابو داؤد دے اندر روایت موجود ہے بخاری شریف دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بیماری دے حالات دے اندر سن آپ صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں عائشہ اگر تو فوت ہو گئی اس حالت دے اندر میں تینوں غسل دیاں گا ماں جی کہندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تسی وفات پا گئے میں تو یہ پیار محبت دیاں باتاں بیوی خاوند نو غسل دے سکتی ہے خاوند بیوی نو ہن غسل دین دا طریقہ کی ہے پہلی بات تے 3-4 بندے معقول قسم دے ہون اچھے لوگ ہون ایسے لوگ جڑے پردہ پوشی کرن والے ہون رازدان سیانے بندے او غسل دین اور غسل دینا کس طرح ہے سب تو پہلے او دے پیٹ نو دبانا ہے تاکہ کوئی ہوا وغیرہ یا کوئی نجاست وغیرہ او خارج ہو جائے پیٹ نو دبا کے اے سارے یاد کر لو یارو ابا فوت ہویا ہوندا ہے پتر کرائے دا غسل لبن کرائے تے مولوی منگاندے نے بھی غسل دیو کیوں بھائی خود غسل دیو تے بڑا ہی آسان طریقہ ہے یاد کر لو اگر یاد نہیں ہوندا نیٹ دے اوتے الحمدللہ تانوں نمرا اسلامک میڈیا تو ویڈیو مل جائے گی اور اگلے جمعے میں کوشش کراں گا تانوں ایک پیپر غسل دا کفن دے بارے جنازے دے بارے جنازے دیاں دعاواں دے بارے ایک انشاءاللہ العزیز تانوں ایک ورقہ چھپوا کے دیاں گے تاکہ سارے لوگ دعاواں بھی یاد کر لو یہ سارے مسائل بھی یاد کر لو سب تو پہلے پیٹ دباؤ اس تو بعد ہاتھاں دے اوتے کپڑا وغیرہ چڑھا کے او دا استنجا کروایا جائے استنجا کروان تو بعد اس میت دے اوتے سب تو پہلے کپڑا ہونا ضروری ہے موٹا جہا کپڑا ہونا ضروری ہے استنجا کروان تو بعد اس میت دے کوئی روئی وغیرہ یا کوئی چیز گلی کر کے او دی کلی کروائی جائے منہ دے اندروں کلی کروائی جائے یعنی دنداں دے اوتے پھیری جائے روئی وغیرہ یا کوئی کپڑا گلا کر کے اسی طرح نک دے اندر پھر او دے چہرے نو دھویا جائے چہرہ دھون تو بعد سجا بازو کھبا بازو پھر سر نو دھویا جائے پیراں نو دھویا جائے اس تو بعد پورے جسم نو پانی دے نال دھویا جائے پہلی مرتبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مطابق جڑا غسل ہے وہ بیری دے پتے مکس کر کے دے سکتا اگر بیری دے پتے نہیں ملدے آپ نے بیری دے پتے صفائی دے واسطے استعمال کیتے نے بیری دے پتے نہیں ملدے تسی صابن وغیرہ نال بھی غسل دے سکتے ہو 3 مرتبہ غسل دینا آپ تو ثابت ہے 5 واری بھی ضرورت دے مطابق دے سکتے ہو 7 واری بھی غسل ضرورت دے مطابق تسی میت نو دے سکتے ہو کم از کم 3 مرتبہ میت نو غسل دینا ہے رازدان بندے غسل دین اور کفن پہنانا ہے کفن پہنان تو بعد میت دے جنازے نو جلدی دے نال اٹھانا ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اسری الجنازہ اے میرے صحابہ کرام دی جماعت جدوں بھی کوئی بندہ فوت ہو جائے او دے جنازے نو جلدی دے نال اٹھا کے لے جایا کرو او دے اگلے مراحل یا تے آسان ہون گے یا برے ہون گے اگر او نیک انسان ہے او دا اگلا مرحلہ او دے واسطے آسان ہے جلدی دے نال جنازے نو اٹھایا کرو جنازے دے اگے بھی بندہ چل سکدا ہے پیچھے بھی چل سکدا ہے سجے کھبے ان چاراں ابو داؤد شریف دی روایت دے مطابق ثابت ہے سوار بندہ بھی چل سکدا ہے لیکن سوار بندے نو حکم ہے کیوں جنازے دے پیچھے پیچھے رہے گا اگے نہیں چلے گا حضرات دی وقار جدوں جنازے نو اس میت نو لے کے جانا ہے اللہ تعالی دے پاک پیغمبر
امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت جدوں جنازے نو لوگ لے کے جا رہے ہوندے نے اگر وہ میت نیک ہوئے تے کہہ رہی ہوندی ہے قدمونی مینوں جلدی لے چلو قبر دی طرف مینوں جلدی لے چلو اگے اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر وہ میت گناہگار ہوئے تے کہہ نہیں ہوندی ہے یا ویلتا این تذہبون اے برباد ہو جو تسی ہلاک ہو جو تسی مینوں کدھر لے کے جا رہے ہو آپ نے فرمایا میرے صحابہ اگر انہاں دیاں چیخاں نو انہاں دیاں آوازاں نو ساریاں مخلوقات سن رہی ہوندیاں نے اگر انسان انہاں دیاں چیخاں تے آوازاں نو سن لین لسائی کا میرے صحابہ اے ایڈیاں دردناک تے غضبناک تے ہولناک چیخاں ہوندیاں نے انسان زمین تے گر جان بے ہوش ہو گئے انسان بے ہوش ہو گئے اے وقت تواڈے تے وی آن والا ہے اے وقت میرے تے وی آن والا ہے حضرات سی وقار اپنے اس وقت دی فکر کر لو بڑی فکر کر لئیے اولاد دی بڑی فکر کر لئیے دنیا داری دی بڑی فکر کر لئیے معاملات دی اس وقت دی فکر کرو جدو چیخاں اگر انسان سن لین آپ نے فرمایا لسائی کا زمین پہ گر جان جنازہ چار تکبیر والا سب تو پہلے اللہ اکبر کہہ کے سورہ فاتحہ پڑھنی ہے نال کوئی سورت اور ملا سکتے ہو پھر اللہ اکبر کہنا ہے درود پاک پڑھنا ہے پھر اللہ اکبر کہنا ہے اور دعاواں پڑھنیاں نے لمبیاں دعاواں پڑھنیاں نے حضرات سی وقار اللہ دے پاک پیغمبر نے ایک دن جنازہ پڑھایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابی کہنے نے عبداللہ بن مسعود اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اتنیاں لمبیاں دعاواں کیتیاں میں پکار اٹھیا کاش عبداللہ ذوالفجادین دی میت نہ ہوندی میں عبداللہ بن مسعود دی میت ہوندی اللہ دے پاک پیغمبر اتنیاں رو کے لمبیاں دعاواں کر رہے نے اپنی میت دا آخری حق آندا ہے انج خلوص دے نال گپاں نہ ماریا کرو جنازے دے وقت فون نہ چلایا کرو جنازے دے وقت دعاواں کریا کرو رو کے انج دعاواں کریا کرو کہ ایک وقت سوی ہونا لے اج اس میت دی چار پئی ہوئی ہے اس چار پئی تے تساں تے میں بھی لیٹنا ہے انج دعاواں کرنیاں نے کہ لوگ ساڈے واسطے بھی انج دعاواں رو کے دعاواں اے کیڑا جنازہ ہے ایک منٹ تو پہلے جنازہ ختم پڑھیا کرو اس مولوی دے گربان تو حضرت جی سناؤ نماز جنازے دیاں دعاواں بھی ہوندیاں نے کہ نہیں ہوندیاں کئی مولویاں نوں دعاواں نہیں ہوندیاں اے سری جنازہ پڑھانا یعنی ہولی آواز نال جنازہ پڑھانا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے اچھی آواز نال بھی جنازہ پڑھانا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے جدوں امام اچھی آواز نال پڑھا رہے ہوئے نا جنازہ پھر پیچھے یاد کریا کرو او اگر کہے اللہم اغفر لی حجینا تسی بھی کیا کرو اللہم اغفر لی حجینا او اگر کہے نا اے آمین کہن دی بجائے ایک کہنا زیادہ ثابت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی دے بارے میں پڑھے ہیں وہ صحابی کہندے نے اللہ دے پاک پیغمبر اچھی آواز نال جنازہ پڑھا رہے سن آپ صلی اللہ علیہ وسلم جنازے چ دعاواں پڑھ دے گئے میں بار بار پیچھے وہی دعاواں پڑھدا گیا اس پڑھن دے نال مینوں وہ دعاواں یاد ہو گئی یاد کریا کرو دعاواں کئی ایسے پتر نے اپنے پیو ماں نوں دفنا آئے نے جنازے دیاں دعاواں نہیں آندیاں اللہ دے بندیو مینوں اے دسو کی فائدہ ایسی اولاد دا کہ تیرے مرن تو بعد تیرے واسطے دعا بھی نہ کر سکا کیا فائدہ ایسی اولاد دا تیرے مرن تو بعد انہاں نوں جنازہ بھی نہیں ہوندا بیٹے نوں چاہیے اپنے والد دا جنازہ خود پڑھاوے والد نوں چاہیے اپنے بیٹے دا جنازہ خود پڑھاوے حضرات عزیز وقار اور ایک اور ساڈے ایتھے رواج چل پیا فلانا جنازہ فلانا بندہ جنازے تے نہیں سی آئے او نال ناراض ہو جاؤ یہ کوئی اسلام وچ تصور نہیں جنازہ فرض کفایہ ہے جے کسی نے پڑھ لیا تے ثواب دی خاطر پڑھ لیا جے کسی نے نہیں پڑھیا تے وہ ناراضگی دی کوئی بات نہیں کئی جنازیاں دے بارے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے پڑھیا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس اپنے بھائی دا جنازہ پڑھ لو پڑھا دو ایک صحابی نے پڑھا دیتا دوسرے صحابہ نے پڑھ لیا فرض کفایہ ہے اکثر جنازے آج کل
سی اس وجہ تو او ساڈے جنازے تے آیا سی سانوں بھی جانا چاہیے او ساڈے ابے دے جنازے تے آیا سی اے منہ ملازے لے نہیں جنازہ پڑھنا مسلمان دا حق ہے نبی پاک نے فرمایا مسلمان تے 6 حق نے کنے 6 حق نے انہاں 6 حقوق دے وچوں اے وی حق ہے کہ او دے جنازہ پڑھے او دے جنازے دے پیچھے قبر تک جائے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دے جنازے دے پیچھے جائے اور جڑا بندہ جنازہ پڑھے ثواب دی نیت نال اللہ نو راضی کرن دی نیت دے نال آپ نے فرمایا ایک احد پہاڑ جنہ ثواب ہوندا ہے اور جڑا بندہ قبر تک جنازے دے نال جائے اللہ پاک 2 احد پہاڑ جنہ ثواب عطا فرماتا اور جنازے تو بعد دعا کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ثابت ہے اللہ دے پاک پیغمبر ہر جنازہ جڑا بھی جنازہ پڑھایا نا اس جنازے تو بعد دعا کردے ہوندے سن اوتھے کھلو کے نہیں قبر تے جا کے دعا کر دو اوتھے کھلو کے نہیں وہ بھی جنازے تو بعد ہی دعا جنیاں بھی روایات ملدیاں نے نبی پاک نے جنازہ پڑھایا جنازہ پڑھان تو بعد آپ اور آپ دے صحابہ نال گئے آپ نے قبر تے کھلو کے دعاواں کیتیاں میں تانوں سنانا حدیث پاک اللہ تعالی دے پاک پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر نے ایک دن ایک جنازہ پڑھایا اللہ دے پاک پیغمبر جنازہ لمبا پڑھایا دعاواں کر دے رہے انشاءاللہ اگلے جمعے اے دعاواں والا پیپر تو مل جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دعاواں کر دے رہے جنازے دے اندر دعاواں کیتیاں اللہ دے پیغمبر جنازہ پڑھان تو بعد میت لے کے جا رہے ہیں قبر دی طرف میت جا رہی ہے اے عالم تصور دے اندر سوچو ایک دن ایسا بھی ہونا لے کے تساں تے میں بھی اس قبر دی طرف جانا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس میت نو پراندی دی طرف رکھیا یعنی سجے کھبے نہیں رکھنا میت نو پیران دی طرف رکھنا ہے اگر جگہ نہ ہوئے پھر سجے کھبے رکھ سکتے ہو لیکن اللہ دے پیغمبر دی سنت ہے کہ میت نو پیران دی طرف رکھنا ہے پیران دی طرف میت نو قبر دے اندر داخل کرنا ہے اللہ دے پاک پیغمبر نے اے معاملہ ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اتے مٹی ڈال دو اے لکڑی والے پھٹے یا کچیاں اٹاں لاؤنا ثابت ہے اے اج کل نویاں او سلیٹاں دا سلیپاں دا او سیمنٹ والیاں اے وی پکیاں نے اے نہ کریا کرو ہر مولوی نے اپنے مسئلے دا آپ جواب دینا ہے جڑے کچھ علماء انہاں نو جائز قرار دیندے نے میں نہیں انہاں نو جائز سمجھدا لکڑی دے پھٹے زیادہ مضبوط نے یا لحد والی بغلی قبر جنوں کہندے ہیں قبر کھود کے سجی سائیڈ تو پھر کھودنا ہے قبر نو پھر مردے نو میت نو داخل کرو اس دے اندر پھر تسی کچیاں اٹاں بھی لگا سکتے ہو پھٹیاں بھی لگا دے اے جڑے سیمنٹ والی معاملے نے نا انہاں دا ساڈا کوئی ذمہ نہیں جے اپنا ذمہ آپ جے اے پکی قبر دی شکل بن جاندی ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام نے سمیت نو دفنایا حضرات دی وقار جڑے ویلے سمیت نو دفنایا گئے اللہ دے پاک پیغمبر قبر بن گئی ہے ایک بالش تو اونچی قبر بن گئی ہے اونٹ دی کوہان دی طرح قبر بن گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا حذیفہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے اس قبر تے کھلو کے صحابی فرماندے نے آپ اتنا روئے اس قبر تے کھلو کے نبی پاک جس جگہ تے کھلوتے ہوئے سن او جگہ انج تر ہو گئی ہے انج آنسوں دے نال تر ہو گئی ہے جویں تے کسے نے پانی گرایا ہوئے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اوتھے ایک جملہ فرمایا ہے اے جملہ یاد کر کے لے جاؤ میرا دل کر دے ہر بندے دی دل و دماغ دی تختی تے جملہ لکھے ہونا چاہیے حضرات دی وقار نبی پاک نے بھلا کیا فرمایا آپ نے فرمایا یا اخوانی اے میرے ویروں اے میرے بھائیوں اے میرے صحابہ کرام اے میرے وفاداروں اے میرے یاروں یا اخوانی اے میرے بھائیوں جی اللہ دے محبوب پیغمبر آپ نے فرمایا لمثلی ھذا اعدو اے میرے صحابہ تساں بھی اس جگہ تے ہونے تیاری کر کے آیا جیسے جگہ دی تیاری کر کے آیا جیسے بڑے دی لمثلی ھذا
فَأَعِدُّوا لِمِثْلِ هَذَا فَأَعِدُّوا۔ اے میرے صحابہ میں بڑے بڑے ہولناک منظر ویکھے نے، بڑے بڑے سخت قسم دے منظر ویکھے نے۔ اے میرے صحابہ اج تک میں قبر تو زیادہ سخت منظر کوئی نہیں ویکھیا۔ وَالْقَبْرُ أَفْظَعُ مِنْهُ۔ اے میرے صحابہ ساریاں تو ہولناک تے دردناک منظر اس قبر دا منظر ہے۔ لِمِثْلِ هَذَا فَأَعِدُّوا، ایدی تیاری کر کے آیا جے۔ آپ صلی اللہ علیہ وسلم بار بار جملہ ارشاد فرما رہے نے، آپ دیاں سسکیاں بڑھ رہی نے، آپ دے آنسو بڑھ رہے نے۔ حضرات دی وقار میں پیغام دینا چاہنا نوجوانوں، میں پیغام دینا چاہنا اپنے بزرگانوں، میں پیغام دینا چاہنا اپنی اماں تے بہنوں، اے جوانی صدا نہیں جرنی، اے دولت صدا نہیں جرنی، اے مال صدا نہیں جرنا، اے پیسہ صدا نہیں جرنا، اے چلی جانی جے جوانی۔ تیاری کر لو، تیاری کر لو اس گڑے دی۔ ہر انسان نے اس گڑے دے اندر ساریاں خوشیاں ایتھے رہ جانیاں، ساریاں دولتاں ایتھے رہ جانیاں، سارے نظام ایتھے رہ جانے نے۔ حضرات دی وقار اس موت دا کوئی نہیں پتا، کوئی پتہ نہیں اس گڑے اندر ساڈا ہن وقت آ جائے۔ اس گڑے دی تیاری کر لو۔ اے پچھلے مہینے اکاڑے دا ایک واقعہ ہے۔ حضرات دی وقار اکاڑے دا ایک نوجوان ہے، پتہ ہے نا بیٹا گھر دے اندر پیدا ہوئے، ماں باپ دیاں خوشیاں بکھریاں ہوندیاں نے، بیٹی دی پیدائش تے بھی خوشیاں، لیکن بیٹے دی پیدائش تے زیادہ خوشیاں ہوندیاں نے۔ کیونکہ بیٹیاں پرونیاں ہوندیاں نے، لیکن بیٹے نے تے ماں باپ دے کندیاں دا سہارا بننا ہوندا ہے، بیٹے نے تے ماں باپ دے دکھاں دا سہارا بننا ہوندا ہے، بیٹے نے تے ماں دے والد دی وفات تو بعد ماں دے سر تے چھاں بننا ہوندا ہے۔ حضرات دی وقار اے بیٹا پیدا ہویا ہے، ماں نو بڑے چاہ نے، باپ تے اپنے جذبات میں اے خوشیاں تے جذبات، بیٹے نو سکول بھیجیا، سکول جاندا رہے بیٹا، ماں دی امیداں تے امنگاں ودیاں گئیاں، بابے دی امیداں تے امنگاں ودیاں گئیاں، کالج جان لگ پیا، حتیٰ کہ بیٹا جوان ہو گیا، باپ دی امیداں تے امنگاں ود گئیاں، بیٹا دبئی چلا گیا، دبئی دے اندر کاروباری سلسلے دے اندر اے دبئی چلا گیا، ماں باپ دے نال رابطہ ہوندا ہے، ماں باپ نو خوشیاں نے۔ دبئی جا کے اس نوجوان نے اپنی گڈیاں خریدیاں نے۔ مسقط اور دبئی دے اندر ایک کاروبار پچھلے مہینے دا سچا واقعہ، خطابت چمکان واسطے نہیں، قدم با قدم اس وجہ تو دس رہا۔ جوانوں ذرا غور کریا جے، کوئی پتہ نہیں کیڑے ویلے اس جوانی دا حضور غروب ہو جائے، کوئی پتہ نہیں کیڑے ویلے اس جوانی تے زوال آ جائے۔ حضرات بھی وقار مسقط سے دبئی دے اندر کاروبار شروع ہو گیا، اپنی گڈیاں خرید لیاں، ماں باپ نو میں بیٹے تے اولاد تے رشتے دیاں چاواں تے خوشیاں بڑیاں ہوندیاں نے۔ ماں باپ نے رشتہ طے کیتا، بیٹے نو بھی پسند آ گیا، رشتہ طے پا گیا، حتیٰ کہ ماں باپ نے اپنے بیٹے نو پاکستان بلا لیا، آؤ بیٹا جی تہاڈی شادی کرنی ہے۔ بیٹا پاکستان دے اندر شادی دی غرض دے نال آ گیا۔ حضرات زی وقار اے چھپ گئے نے دعوتی کارڈ، لوگاں نو دعوتاں دین لگ پے نے، تاریخاں طے پا گئیاں نے، مہندی دا وقت طے پا گیا ہے، برات دا وقت طے پا گیا ہے، ولیمے دا وقت طے پا گیا ہے، دوست اپنے دوستاں نو کارڈ ونڈ رہے نے۔ حضرات زی وقار بہنا اپنی جگہ تے خوش، بھائی اپنی جگہ تے خوش، تے ماں باپ دی امید تے ہوئی ہوندی ہے۔ میں کئی ماں باپ دی زبانی چوں جملہ سنے ہے، بس بیٹے دی خوشی ویکھ لئیے پھر بھاویں اللہ موت ہی دے دے۔ حضرات دی وقار اے ماں باپ بھی اپنی خوشیاں دے اندر مہندی دا دن آ گیا ہے، شادی دیاں تیاریاں مکمل، سارے ڈریس مکمل، مہندی والے دن فلاں سوٹ پہننا ہے، عید برات والے دن فلاں لہنگا تے فلاں سوٹ پہننا ہے، اور ولیمے
والے دن فلاں سوٹ پہننا ہے، اے تیاریاں ہو گئی نے، دور دور تو دوست مہندی والے دن اتھوں ساری انتظامیہ دے لوگ بھی اکاڑے دے اندر شادی دی شرکت واسطے مہندی والے دن پہنچ گئے نے، ساری رات خوشیاں ہوندیاں رہیاں، ساری رات اس گھر دے اندر خوشیاں نے ڈیرے جمائی رکھے، صبح دا وقت ہوئے سارے برات دیاں تیاریاں کرن لگ پے، دوستوں عزیزوں سارے برات دیاں تیاریاں کرن لگ پے، اے دولہا پارلر تے تیار ہون واسطے اکاڑے شہر دے اندر چلا گیا، جڑے ویلے شہر دے اندر گیا ادھر سارے تیار ہو گئے نے، پچھوں فون ہو رہے نے، جلدی آؤ برات دا ٹائم ہو گیا ہے، جلدی آؤ برات دا وقت ہو گیا ہے، سی سی ٹی وی کیمرے دے ذریعے دے نال او ویڈیو موجود ہے نیٹ تے، اے فون کال سن رہے ہیں، اے پارلر تو باہر فون کال سن رہے ہیں، سارے دوست اپنی جگہ تے فون کر رہے ہیں، بھائی اپنی جگہ تے فون کر رہے ہیں، فون سن کے اپنی جیب وچ پائے، لوگو غور تے توجہ کرنا، فون سن کے دولہے نے دولہا بن کے ہو گئے، تیاریاں مکمل ہو گئیاں نے، برات دیاں تیاریاں مکمل ہو گئیاں نے، خوشیاں ہی خوشیاں نے، خوشیاں ہی خوشیاں نے، فون سن کے جیب دے اندر پائے، انج موٹر سائیکل دے اگے روانہ ہوئے، جدوں روانہ ہوئے سڑک دے اوتے بس دے نال ٹکر لگی ہے، زمین پہ گر کے فوت ہو گئے، انا للہ و انا الیہ راجعون، خبر پہنچی ہے گھر دے اندر، ماں تیاریاں اندر، میرا بیٹا جلدی آ جائے، بابا تیاریاں اندر، میرا لال جلدی آ جائے، بہنا تیاریاں اندر، سڈا ویر جلدی آ جائے، کیا پتہ اس ویر دیاں خوشیاں نہیں ہونیاں، کیا پتہ جڑے ویر دیاں جے برات سسرال وال جانی سی، کیا پتہ جو اس ویر نو میت بنا کے منجی تے پا کے قبراں چ لے جانا ہے، حضرات دی وقار، اے دوستاں دے ہتھاں چ ہار پکڑے دے پکڑے رہ گئے، دوستاں دے ہتھاں چ پھول پکڑے دے پکڑے رہ گئے، اے گڈیاں سجیاں ہوئیاں رہ گئیاں اپنی جگہ تے، اے ماواں جدوں خبر ملی ہے ماں نو، اماں تیرے بیٹے دی اج برات نہیں جائے گی، اس گھر دے وچوں اج میت روانہ ہوئے گی، اماں تیرے بیٹے دی برات دیاں خوشیاں نہیں ہون گیاں، اج تیرے بیٹے دے جنازے دے غم ہون گے، اس ماں دیاں خوشیاں غماں اندر تبدیل، اس ماں دیاں ہنسیاں سسکیاں تے چیخاں اندر تبدیل ہو گئیاں، یار اپنی جگہ تے آنسو اندر، بہنا اپنی جگہ تے آنسو اندر، باپ اپنی جگہ تے، اے تے اس بابے نو پوچھ، اس بابے نو پوچھ جدا جوان بیٹا انہوں چھڑ کے دنیا تو چلا گیا ہوئے، حضرات دی وقار، میں بات مختصر عرض کرا، پورے محلے دے اندر قرآن مچ گیا ہے، اے دولہا دولہا دی تیاری واسطے، حضرات دی وقار، اے تیار ہو کے آ رہا سی، لیکن اے دے جنازے دیاں تیاریاں شروع ہو گئیاں نے، میں بھی پیغام دینا چاہتا ہوں، حضرات دی وقار، اے دنیا دیاں خوشیاں ایتھے رہ جانیاں نے، اے جڑے کھانے برات واسطے پکے سن، کیا پتہ ہے کھانے جنازے تے آن والے مہمان کھان گے، اے تے اس ماں باپ نو پوچھ بابے تے کی گزر دی اس وقت جدوں اپنے معصوم لال تے نوجوان بیٹے نو قبر دے اندر اتار دے، نبی پاک دی حدیث سچ ثابت ہوئی، فَأَيْدُ اے میرے صحابہ دی تیاری کر کے آیا جے، کوئی پتہ نہیں کیڑے ویلے تساں اس گڑے دے اندر آ جانا ہے، کوئی پتہ نہیں کیڑے ویلے تساں اس قبر دے اندر آ جانا ہے، میں تے محبت تے پیار بڑا پیغام دینا چاہنا وا، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، او گڈیاں اپنی جگہ تے رہ گئیاں، یار اپنی جگہ تے واپسی آ گئے، انج ہر بندہ اپنے اپنے معاملات اندر خوش ہے، کسے وچ نو مینوں یاد نہیں ہو کرنا، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، کنے سانو رونا ہے، او جڑے دن اگلے جہان وال جاویں گا، جڑے دن اگلے جہان وال جاویں گا، میٹ لیندا اکھیاں تے چٹ
चिट्टा जोड़ा पावेंगा ओ मीट लेंदा अखियां ते चिट्टा जोड़ा पावेंगा ते किसे तेरे लगे दे कोल भी ना खलोना है किसे तेरे लगे दे कोल ना खलोना है सारे यार कब्र च कलियां छड़ के आ जांदे ने फईदू ऐ मेरे साहबा तैयारी करके आओ इस गड़े दी मैं भी पैगाम दे रहा वा ओए मेरे बुजुर्गों नौजवानों मावां ते बहना तैयारी कर लो उस वक्त दी ए वक्त तुहाडे मेरे ते आउण वाले किसे साडे लग गए कोल ना खलोना ए किन्ने याद करना ते किन्ने सानू रोना ए किन्ने सानू ओए असी भी नहीं रहना सका कब्रां पैंदियां ओए असी भी नहीं रहना सका कब्रां पैंदियां यारो ए ढेरियां भी सदा नहीं जरंदियां यारो ए ढेरियां भी सदा नहीं जरंदियां कब्रां लई सदा किन्ने मिट्टियां नू ढोना ए कब्रां लई सदा किन्ने मिट्टियां नू ढोना ए किन्ने याद करना ते किन्ने सानू रोना ए मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना ए किन्ने याद करना ते किन्ने सानू रोना।